اچھا جی، سیانے کہندے نیں کہ جیٹھ ہاڑ ککھیں تے ساون بھادرا رکھیں۔ اچھا جی، ایہہ جیہڑا جیٹھ دا مہینہ چل رہیا اے تے اگے جیہڑا ہاڑ دا مہینہ اے نا، ایہہ دو مہینیاں چ سمجھو لو پیندی اے، بہت زیادہ جیہڑا نا گرمی لو جیہڑا نا چلدی اے۔ ایہہ تسی ہن پتہ نہیں کیمرے دی اکھ وچ محسوس کر سکدے ہو کہ نہیں، ایہہ گرمی جیہڑی اے نا ہلی تے تھوڑی اے، تے 12 وجے صحیح جیہڑا اے نا انج تہانوں ہن وی ماڑی ماڑیاں نیں، پر لہراں جیہڑیاں نیں نا لو سمجھو گرمی دیاں جیہڑیاں اوہ انج نظر آندیاں نیں۔ تے جیٹھ ہاڑ جیہڑا اے اوہ تسی اندر پکھا لا کے بہوو تے اوہ جیہڑا اے نا ٹھیک اے۔ تے ساون بھادرا جیہڑا اے اوہ سمجھو بندے اندراں چ نہیں بہندے، کیونکہ سیک ہو جاندا اے ساون بھادرا۔ تے اوہ دو مہینے جیہڑا اے نا اوہ رکھاں تھلے یا اونج باہر سمجھو کمریاں دوں جیہڑا اے نا، چھاویں کرے برانڈے چ۔ تے ایہہ جیہڑے سمجھو جیٹھ تے ہاڑ دو مہینے نیں، ایہناں چ سمجھو باہر جتنا غیر ضروری بندہ سمجھو نہ نکلے باہر، سمجھو دھپ توں جیہڑا بچے تے اوہ بہتر، کیونکہ اندر جیہڑا اے نا اوہ سکون ہوندا اے دو مہینیاں چ۔ تے اگوں جیہڑا ساون بھادرا اے اوہ سمجھو رکھاں تھلے وی تہانوں جیہڑا اے نا بچت ہو جاندی اے، تے اونج وی جیہڑا چھاویں تسی ویہڑے برانڈے چ پکھا لا کے بہوو تے ایہہ ٹھیک اے۔ تے ایہہ جیہڑے دو مہینے نیں ایہناں چ سمجھو جیہڑی تہانوں مجبوری کرے جانا اے یا تہانوں کم اے یا کم کردے ہو تسی، اوہ فیر تے مجبوری ہو گئی۔ تے جے تہانوں کم نہیں تے فیر جتنا سمجھو ڈائریکٹ جیہڑا اے نا ایہہ سورج توں بچیا جائے اتنا بہتر اے، کیونکہ ساڈی تے سمجھو مجبوری ہن باہر آ، تے ایہہ میں ٹوپی پائی ہوندی تے اتے جیہڑا اے نا ایہدے باقاعدہ چادر دھری ہوندی، کیونکہ ٹوپی جیہڑی اے نا اوہ سمجھو منہ تے چھاں رکھدی تے اتے جیہڑا چادر رکھی دا ایس واسطے کیونکہ سر تے جیہڑا اے نا اوہ ڈائریکٹ گرمی نہ پوے۔ تے تھلے جیہڑا اوہ ایہہ زمین جیہڑی سمجھو میں ایہہ جیہڑی اے نا زمین ایہدے تے گھاہ کونی اے وی۔ تے ایتھے سمجھو میں 10 سیکنڈ ایتھے رکھاں دا نا پیر، ایہہ جیہڑی ننگی زمین اے، تے تپ جے دا صحیح پیر یا ریت اے، کیونکہ نھیری نال جیہڑا نا ایتھوں بالکل ایہہ صاف ہو گئی، اتوں اڈ گئی مٹی شٹی تے تھلے زمین پکی ہوئی۔ تے اسی وی کوشش کرنے آں کہ ایہہ جس طرح گھاہ اے نا بنے دے، ایہدے تے پیر رکھ کے دیکھیا، ایہدے تے جیہڑا نا فیر وی سکون اے۔ تے جے ڈائریکٹ تسی ایہہ ننگی زمین تے چلو تے ایہہ جیہڑی صاف اے، تھلے نری مٹی، تے ایہہ تسی سمجھو ادھا منٹ وی چلو نا ایتھے، تے صحیح جیہڑا تھلیوں جیہڑی وی جتی ہووے اوہ تپ جاندی۔ تے گرمی جیہڑی اوہ ریکارڈ پے رہی اے جی۔ گرمی چ جنا بچیا جائے اونا ہی جیہڑا نا سیف اے۔ تے جے بندہ آکھے جی بھائی انجے ہی بندے نوں کم نہیں ہے وی تے گرمی وچ پیا پھرے تے اوہ جیہڑا نقصان دہ اے۔ اک بندے دی تے ہو گئی مجبوری، تے جیہڑا بندہ سمجھو کم نہیں ہے وی، غیر ضروری جیہڑا اوہ باہر گرمی توں بچنا ہی بہتر اے۔ کیونکہ سنیا کہ گرمی ایتکی جیہڑا نا انڈیا چ وی انجے ہی تے پاکستان چ وی ریکارڈ گرمی جیہڑا نا پے رہی اور اگوں آنے آلے دناں جیہڑے انج پوے دی جی۔ تے گرمی جیہڑی اوہ تے پانی جیہڑا اوہ سمجھو جنا زیادہ توں زیادہ پیتا جائے اوہ جیہڑا ٹھیک اے۔ پانی جیہڑا اوہ گرمی چ زیادہ توں زیادہ پینا چاہیدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید اے جی سارے دوست ٹھیک ٹھاک ہو، ودھیا، اللہ دا شکر اے میں وی ٹھیک ٹھاک ہاں۔ اللہ دا ناں لے کے اج دی ویڈیو کرنے آں شروع۔ اچھا جی، دن اے اج ٹیوزڈے دا، 28 مئی 2024 تے ٹائم ہو گیا جی 8:30 دا۔ مال ہن میں کھولیا تے جیہڑا دن اے اوہ گرم ترین ہی صحیح جیہڑا نا کڑاکے دار دھپ چڑھی تے گرمی وی جیہڑا نا اج صبح صبح ہی صحیح پین لگ پئی۔ اگے تے ہوا ہوندی اے صبح اکثر، جوں دا جیٹھ چڑھیا نا، صبح جیہڑا نا ہوا ہوندی چنگی۔ تے اج جیہڑا بالکل ہوا شوا کونی جی، صحیح جیہڑا نا بھج کے پیا سورج، گرمی سٹدا اے۔ دیکھیا صحیح لشکدا پیا۔ چاہ، چاہ۔ چاہ، چاہ۔ اچھا جی، نویں مجھ ہلی پہنچی اے میرے مگر مگر جیہڑا آئی، دوجیاں مجھاں تے اوہ پچھے آندیاں پیاں۔ چاہ، چاہ۔ بہہ جا، بہہ جا، بہہ جا، ٹھنڈی ہو لے، پانی نال پی لے۔ چاہ، چاہ۔ اچھا جی، تہانوں دسیا کل جیہڑا نا چوتھے دیہاڑے مجھ بیٹھی چھپڑے چ، تے اج کھلے چک وڑ گئی۔ اج امید اے جیہڑا نا بہوے دی آرام نال، کیونکہ گرمی جیہڑا اج صبح صبح ہی بہت زیادہ پین لگ گئی۔ چاہ، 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 چاہ۔ چاہ، چاہ۔ بہہ جا ایتھے ڈونگھے پانی ہو کے۔ چاہ، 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 چاہ۔ آ جاؤ۔ چاہ، چاہ۔ مجھ جی فائنلی بہہ گئی۔ کل وی ایسے جگہ تے بیٹھی تے اج وی دوبارہ۔ پہلاں تے نکل گئی ادھر باہر پانی پی کے، فیر ہن دوبارہ جس لے مجھاں آئیاں نیں میں وچ واڑی تے ہن ماشاءاللہ بہہ گئی۔ مجھ نوں کیڑ ہو گئی وا گرمی جیہڑا نا، تاں ہی جند چھڈنی اے پانی چ، تاری لانی اے۔ اچھا جی، ایہہ جیہڑے لگے نیں نا بجلی دے پول، ایہہ دیکھیا جیہڑی لائن جا رہی مین، ایہہ کھمبے لگے نیں نویں۔ ایہناں دا ہور تے کوئی فائدہ ہے وی، تے ایہناں دا وڈا ایڈوانٹیج ایہہ ہے کہ ایتھے جیہڑا نا رکھ تہانوں پتہ ہے اگے ہی کمتی رکھاں دی چونہہ پاسے، تے ایہدے جیہڑا نا سائے تھلے تسی جیہڑا نا ایتھے بہہ سکدے ہو، کھلو سکدے ہو۔ ایہہ چھاں دیکھیا اوہ توڑ تائیں، ایتھے جیہڑا نا بندہ چھاویں بہہ سکدا ہے۔ تے مجھ جیہڑی اوہ کہندی میں مجھاں وچ تے رلنا نہیں، تے مگر مگر بندے دے جیہڑے رہنا۔ ایہہ دیکھ سایہ جیہڑا نا ایہدا زبردست ہے جی۔ دیکھو ہاں جی جواراں دے حالات واقعات۔ جیٹھ دا جیہڑا نا صحیح لومبا پھرے، جنہاں نوں پانی نہیں لبھیا، سوکے نال سمجھو بالکل ہی ختم ہو گئیاں جواراں۔ ایہہ دیکھیا ہلی ادھ جیٹھ سمجھو، ادھ وی نہیں ہویا، اج 28 تاریخ ہے تے ہلی ادھا جیٹھ پئے۔ کیونکہ سانبھ کے جیہڑا نا سک پڑک گئی۔ اچھا جی، مغربی جیہڑا نا بیٹھی آلھنا پایا سو۔ ایہہ اوہ سامنے۔ تے ہن دیکھنے آں وچ انڈے نیں کہ بچے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، دو انڈے نیں مغربی دے۔ تے ایگزیکٹلی جیہڑا نا جس طرح ٹٹیری دے ہوندے نیں نا، اوہی سائز ہے۔ پر ایہہ انڈے تھوڑے کلر چ ڈفرنٹ نیں۔ ایہہ وچ سوہیاں چتریاں نیں تے سفید۔ ہن پتہ نہیں، 4 دن دی میرے خیال چ۔ تے مغربی دے جیہڑا نا جی انڈے زندگی چ فرسٹ ٹائم تکے نیں جی۔ ویری بیوٹیفل جی۔ اوتھے ہی دھر چھڈنے آں، آلھنے دے وچ ہی۔ اچھا جی، ٹائم ہو گیا 4:45 دا تے مال جیہڑا نا ہن چھپڑے جائے۔ گرمی اج بہت زیادہ پئی، سارا دن جیہڑا صحیح کڑاکے دار دھپ آئی، بہت زیادہ گرمی پیندی پئی۔ شاہ، شاہ۔ مال دا دل نہیں کردا ہے وی نکلن دے، ہاں۔ اچھا جی، ٹائم ہو گیا 5:15 دا تے مجھاں جیہڑیاں نیں نا، ادھا کو گھنٹہ بیٹھیاں نیں تے سٹل جیہڑا مجھاں دا دل نہیں پیا کردا پانی چوں نکلن دے، کیونکہ گرمی جیہڑا بہت۔ گرمی بہت زیادہ پئی اج، ہے نا؟ اج ریکارڈ نہیں تروڑے؟ میں کہنا لمبی کر۔ بہت زیادہ گرمی پئی ہے جی۔ سمجھو، ایہہ پچھلا جیہڑا سارا ویک گزریا نا، جیہڑا دن چڑھدا ہے، اوہ ودھ توں ودھ بہت زیادہ شدید گرمی پے رہی ہے۔ او مالی پیا جاندا ای امتیاز اوئے۔ ایہہ مالی لے کے نہ رکھ ساڑ۔ دیکھ، دیکھ مالی دیاں ٹوراں دیکھ، ٹوراں۔